مبارک بات پیش کرنا میزبانوں نے جنہوں نے اللہ دے یار دی بڑی سونی محفل سجائی. دعا ہے کہ اللہ تعالیٰ میری تھوڑی سارے دی حاضری اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے. سارے حضرات مل کے محبت نال سرکار دی پاک بارگاہ وچ جھوم جھوم کے ہدیت نوں سلام درزانہ پیش کرو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مکی مدنی عربی ماہی تینو سجدے میم دے پردے تیرے در تے تختاں تاجاں والے نہیں اچیاں نظراں کر دے تیرے در تے تختاں یا رسول اللہ یا حبیب اللہ تیرے در تے تختاں تاجاں والے نہیں اچیاں نظراں کر دے تیری گلی جبریل گئے تیرے وچ تر دے ہاں جڑے عشق تیرے وچ تر دے سردار او حشر تک نہیں ڈب دے او جڑے عشق تیرے وچ تر دے جڑے عشق تیرے وچ تر دے. اہل ذوق اہل اسٹیج آپ کے ذوق کے نظر شان حسین میں شعر پیش کرتا ہوں. کربلا دیاں تپ دیاں ٹپیاں سب کچھ سخی حسین نے بار دتا کربلا دیاں تپ دیاں ٹپیاں سب کچھ سخی حسین نے بار دتا ظلم و ستم دی اگ جو بھڑک دسی دیکھے خون شبیر نے ٹھار دتا دیکھے خون شبیر نے ٹھار دتا چپولا عباس دے بازواں دے اتار دتا ابراہیم دا قرض اتار دتا کر کے پتر قربان سردار میاں ابراہیم دا قرض اتار دتا ابراہیم دا قرض اتار دتا
اہل ذوق حضرات تشریف فرما ہیں، کیونکہ میرا بھی ذوق ہے، ظہوری صاحب آپ کے کلام کے ایک دعا شعر پیش کرتا ہوں۔ جی ظہوری صاحب کے کلام کے ایک دو شعر پیش کرنا۔ اکھیاں دے نی جدائی وچ دن رات وگائے جانتے نے خوش بختاں محبوب دے دیدار کرائے جانتے نے اکھیاں دے سرکار دے امتی نے جیڑے مڑ مڑ کے بلائے جانتے نے اکھیاں دے نیر جدا سہ کے بھی محبوب دے سو ناز اٹھائے اور پنجابی کلام ہے میرے استاد محترم کا لکھا ہوا، اس کے بعد وہی بھائی ملک سر میرا ٹر گیا شاملی یار، اب یہی کلام پڑھ دیں خالد صاحب کا اور آخر کا چھ پڑھ دیں۔ ٹھیک ہے جی میں پڑھ لوں گا۔
ملک صاحب نے حکم دیا ہے حضور خواجہ صاحب کلام کے کلام کا ایک چند اشعار پیش کرتا ہوں. سجن کدی موڑ مہارا بیا وطن ہاں دلڑی لٹی کدیاں میں آ کدیاں میں آ ہو میری اجڑ چوک بساں ہے مینوں رو تینو گل لڑے مسافر بے وطن ہو دلڑی لٹی تے اور حضور خیر صاحب کی فرما رہے ہیں صبح شام اڈکاں رہیاں سڑیا خون جگر دا پانی ہو اجے یار نہ خبراں لئیاں وچ گلیاں دے آ سجنا شام پیاں یار فرید ملا کے اکھیاں ہو رب جان خوشی بھول گئی اور شیر نماز پڑھا بیمار نماز پڑھا کہ میں تیبل بیکھا مایا میں ڈاکابا قبلہ نماز پڑھا کہ میں تیول دیکھا وے مایا وے میں ڈاکابا قبلہ تیڈی روہی دے کنڈڑے
ہاں تیڈی روہی دے کنڈے اشار پڑھ کے اجازت چاہوں گا. جی میں وہ پڑھ دوں گا. ٹھیک ہے ٹھیک ہے ملک سر. لج پال سانول ہو لج پال سانول لگیاں لجپال سانول لگیاں نبھا چا کو جی کملی نگل نال لا چا لجپال سانول منتا
ترلے کرنی ہزاری ہو لجپال سانبل. اور آخر وچ مولا علی دی شان پڑھ کے اجازت. یاری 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 بولو نا یاری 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 مل کے پڑھ لیجیے. یاری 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 مل کے مارو سبھی مل کے مارو سبھی نعرہ حیدری یاری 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 پڑھیے نا یاری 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 نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری. شیر اپنا خدا نے بنایا تجھے دست قدرت نے ایسا سجایا تجھے بھائی خیر برا کا بنایا تجھے بھائی خیر برا کا بنایا تجھے یہ شجاعت بھی ہے یہ شجاعت بھی ہے تیرے گھر سے چلی یاری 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 پڑھیے نا یاری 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 یاری. اور آخری شعر ہے ممبر مصطفیٰ پہ بٹھایا گیا علم کے شہر کا در بنایا گیا ممبر مصطفیٰ پہ بٹھایا گیا علم کے شہر کا در بنایا گیا اور بستر مصطفیٰ پہ سلایا گیا بستر مصطفیٰ پہ سلایا